بس اتنی گل ہے جڑے اپنے آپ مشائخ سداندے کیوں جی ساڈی انہاں نال اتنی گل ہے کہ جویں داتا صاحب نے دین دا کام کیتا نا مشائخ دا یہ کام نہیں ہوندا اندر جا کے بہ جانا تے مشائخ دا یہ کام نہیں ہوندا کہ اندر وڑ کے اوکھے ویلے بہ جانا مشائخ دا کام انج ہوندا پارٹی چوک وچ جناب او جڑا شیخ ہندی او دودھ فروش تے او جڑا بھی سی او جو بھی او دے بارے مشہور ہے شیخ دا کام یہ ہوندا کہ جتھے دودھ جا رہا ہوئے نا تے رستے بہ جاوے انہیں کہا تو تے دودھ اس ڈر نہ دیں دی بھائی جادو کرے گا تے مینوں دودھ دے میں محمد عربی دا غلام ہاں تو ہی نہیں تیری نسل بھی دودھ نہ مالا مال ہو جان تو مینوں دے دے کیوں جی پیر ہوتا ہے وہ فقیر ہوتا ہے وہ شاہ ولی اللہ محدث دہلوی احمد شاہ عبدالی نو کیا حملہ کرو کیوں جی انہوں نے کہا ہندوستان تے بڑے ہندو تے اے جناب مہاراجے تے اے جناب جتنے ہیں یہ بڑے غنڈہ گردی کر رہے ہیں شاہ ولی اللہ خط لکھیا احمد شاہ عبدالی نو عبدالی میزائل جنہ دے نام دے بڑھیا انہوں خط لکھیا انہوں نے کہا بڑے غنڈے ہو گئے ہندو تے آ کے نہ انہاں دی ٹھکائی کرو کیوں جی اے مرہٹے بہو ہی غنڈے ہو گئے تے احمد شاہ عبدالی آیا تے احمد شاہ عبدالی جدو ایتھے حملہ کیتا تے ابراہیم گاردی جڑا سی ساڈے وچ جویں غدارن ہاں جی احمد شاہ عبدالی جدو ایتھے آیا تے ابراہیم گاردی جڑا سی او مراٹھا فوج دے توپ خانے دا انچارج سی احمد شاہ عبدالی انہوں پیغام بھجوایا انہوں نے کہا انہیں کفر اسلام دی جنگ ہے تے تو مرہٹیاں دا ساتھ نہ دے اسلام دے نال آگے کھڑا ہو انہوں نے کہا نہیں میں مرہٹیاں دا نمک کھادا تے میں مرہٹیاں نو نہیں چھڑ سکتا انہوں نے کہا ٹھیک ہے اسلام اپنی پاور رکھدا ہاں تو جے اسلام دا کام نہ کیتا تا کام نہیں ہونا میں صرف تینوں اتمام حجت کر رہا کل پھر رونا نہیں ہاں کل جے تو اسلام اپنی پاور وکھائی پھر رونا نہیں کیوں جی احمد شاہ عبدالی دی جنگ ہو گئی مرہٹیاں نال اللہ تعالیٰ نے احمد شاہ عبدالی نو فتح دیتی ابراہیم گاردی گرفتار ہو گیا لوگ ہمیں کہتے ہیں جی میں فلانے بندوں میں کہ چلیا جڑا غداری کر جائے وہ دی سزا پھر وہی ہوندی جڑی احمد شاہ عبدالی دیتی پاکستان اج امن ہو جائے ساڑی گل ہے منن جڑا پاکستان دے خلاف گل کرے انہوں میرے حوالے کیتیا کیوں جی کھاندے اتھوں دان تے گیت گہراں دے گاندے او دے اتھوں لے ہوئے تے گل بکواس پہ ٹی ویاں تے بیٹھ کے ہندوستان دیاں گلاں کردے انڈیا دیاں گلاں کردے برطانیہ دیاں گلاں کردے امریکہ دیاں اوصاف و کمالات بیان کردے بھائی تجھے اوتھے چلا جانا ایتھے کی لیندا تو ایتھے غداراں نو تسی پاڑیا نہیں جی نہیں اس کی بھی بات سننی چاہیے ہر بندے کو حق ہے بات کرنے کا حق ہے بات کرنے کا جا اوتھے جا جنہاں دیاں گلاں کرنا ایتھے پاکستان حضور دے غلاماں بنایا گڑ گڑ کتھے تے انڈے کتھے کیوں جی میں انہوں دستا بھائی جتھے کوڑ کوڑ انڈے بھی اتھے جتھے انڈے کوڑ کوڑ بھی اتھے اے ٹی ویاں تے بیٹھ کے بکواس کرنے کدی کوئی مسئلہ چھڑی بیٹھے ہوندے کدی کوئی مسئلہ چھڑی بیٹھے ہوندے یا پھر سانو بھی بلایا کرو میں جھوٹ مارنے بیٹھ کے لوگ پتہ ہی کوئی نہیں انہوں کسے گل دا لو جی ابراہیم گاردی گرفتار ہو گیا گرفتار ہو کے احمد اے ہوندی فیصلے احمد شاہ عبدالی دے سامنے آیا تے کہنے لگا حضور معافی چاہی دی کی چاہی دی معافی چاہی دی احمد شاہ عبدالی کیا بھائی انہوں توپ دے منہ نال بنو اتنی گل ہے صرف انہوں کہا توپ دے منہ نال بنو جب انہوں توپ دے منہ نال بنیا نا تے انہیں پھر کیا انہوں گوڑا چلاؤ یہ پرخچے اڑاؤ ٹکڑے کر دیو دے انہیں جب گوڑا چلایا تو انہیں تاریخی گل کی تھی انہیں کہا پتر خطاکار کے لیے معافی ہے غدار کے لیے کوئی معافی نہیں کیوں جی بس اتنی بات ہے یہ کیا بات ہے جو دنیا دا اسلام دا دشمن جناب دے اینا دی جرت ہے وہ کیبلہ دے بیٹھ کے وہ جناب نیٹا دے بیٹھ کے حضور دے بارے گل کرن ایک باری کسی نو توپ نال بنے ہوئے نا خالد ٹینک نال جڑے جڑے حضور دے خلاف وہ نیٹا دے بکواس کر دین انہاں نو خالد ٹینک دے منہ نال بنو بڑے آج کل بڑے نویں فتنے تے نویاں تحقیقاں نیٹو تے آ رہی ہیں فتنے دا دور ہے نا حضور نے فرمایا اس طرح اندھیری رات دی طرح فتنے چھا جان گے کہ کتے اللیل المظلم میں فرمایا جویں اندھیری رات ہوندی انجے فتنے چھا جان گے حضور نے فرمایا بادروا بالاعمال فرمایا اس تو پہلے چنگے اعمال کرنا جدوں اندھیری رات دی طرح فتنے چھا جان گے پھر ہوئے گا کی فرمایا یصبح الرجل مومنا ویمسی کافرا ویمسی مومنا ویصبح کافرا ویبیع دینہ بعرض من الدنیا حضور نے فرمایا لوگ صبح مسلمان ہوں گے شام نو کافر ہو جان گے